یہ ہے پسرور میں فاسٹ فوڈ کی سب سے مشہور دکان، جس کا نام ہے داتا برگرز اینڈ شوارما۔ تو چلیں، آپ کو داتا برگرز والوں کی دکان دکھاتے ہیں، ساتھ مالک سے کریں گے بات۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ۔ آج ہم ایک ایسی دکان پہ کھڑے ہیں جو پسرور کی سب سے بزی دکان ہے فاسٹ فوڈ کے حوالے سے۔ ان کے پاس شوارما، برگرز اور بہت کچھ ہے۔ ان سے ہی بات کرتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، مینوں ایہہ دسو جی، تہاڈے کول کی کی ہیگا؟ ساڈے کول فاسٹ فوڈ دی ساری آئٹم اے، pizza, burger, shawarma, sandwich, grill, fast food تقریباً ساری آئٹم اے ساڈے کول۔ پاستا، لوڈڈ فرائز۔ اچھا، پاستا وی ہیگا؟ ہاں جی، ہاں جی۔ ڈسکہ موڑ تے کدوں شروع کیتا سی؟ ماشاءاللہ، 5 سال ہو گئے نیں سانوں۔ تے تہانوں پتا سی کہ تسی ایڈے مشہور ہو جاؤ؟ بس جی، اللہ دا کرم اے جی، اللہ دی مہربانی۔ بے شک اللہ دا کرم اے۔ مینوں ایہہ دسو کہ ہن تسی ایتھے جیہڑا نواں پمپ بنیا گوہدائی دے کول دکان لے لئی اے، سٹارٹ کتھوں کیتا سی؟ سٹارٹ چھوٹے جیہے سیٹ اپ توں کیتا سی، لوہے دا شیڈ بنایا سی، بالکل چھوٹا جیہا سیٹ اپ سی۔ الحمدللہ، اللہ پاک نے ترقی دتی، شکر اللہ دی ذات۔ تے کتوں کم سکھیا سی؟ جی جی، ماشاءاللہ، سیالکوٹ توں۔ پلس ہیں؟ کیونکہ تہاڈی کوالٹی بڑی اچھی اے۔ اچھا، ہن تسی ایتھے آئے او، تہاڈے کول بڑی مشکل ٹائم اے کہ دو گلاں کر سکو، تے کیسا لگدا؟ شکر اللہ دا۔ تے فیڈ بیک we اچھا آندا؟ الحمدللہ، الحمدللہ، بہترین۔ تے جیہڑا شوارما اے، اوہ کنی قسم دا تہاڈے کول؟ شوارما ساڈے کول چکن شوارما، گرل شوارما، پلیٹر شوارما تے زنگر شوارما، پنج ست قسم دا شوارما ساڈے۔ برگر؟ برگر وی کافی، تقریباً چھ ست قسم دا برگر وی ہے وے۔ تہاڈی چپس وی بڑی مشہور اے، اوہدے چ کی کوئی خاص آئٹم ہیگی، کی پاندے اوہدے وچ؟ کجھ نئیں، بس سادی ہوئی اے، بس معیار ٹھیک اے، شکر اللہ دا، ٹھیک جا رہیا کم اوہدا۔ تے تہانوں پتا اے کہ کھانے تے سارے بناندے نیں، لیکن صفائی ستھرائی گھٹ رکھدے نیں۔ تساں صفائی وی، ایہدی کی وجہ کہ صفائی منڈیاں نوں خاص ہدایت اے؟ ہاں جی، بالکل۔ تے صفائی رکھنی اے۔ جی جی۔ ٹھیک ہو گیا۔ تے اندازے دے مطابق تسی جیہڑا نا کوئی 2000 شوارما بریڈ ویچ چھڈدے؟ شکر اللہ، الحمدللہ جناب۔ اللہ دا شکر جی۔ ایہہ جناب بڑی اچھی گل اے کہ ایہناں نے جناب بڑا اچھا ایتھے معیار رکھیا اور بڑے بڑے جیہڑے ریسٹورنٹ نیں، اینے گاہک اوہناں کول وی نئیں جنے، شکر اللہ دا کہ ایس ساڈے بھائی دے کول نیں اور ایہہ بڑے اچھے طریقے دے نال ایتھے فوڈ سرو کر رہے نیں۔ ڈسکہ روڈ جدوں سٹارٹ ہو جاندا نا پسرور توں، ایہہ اوتھے ہیگے نیں داتا فاسٹ فوڈز والے، ٹھیک اے نا؟ تے اج جناب ایہناں کول آئے ساں تاکہ پتا کریے کہ پسرور دے جیہڑے اسی کھانے نیں اوہناں نوں جس طرح کہ مشہور کریدا اے، جیہڑے کہ اچھے جنہاں the business چلدا اے، اور ساڈی کوشش ہوندی اے کہ یار اوہناں نوں تھوڑا جیہا جیہڑا نا اسی اوہناں دی مشہوری کریے اور اوہناں دا جیہڑا کم ہیگا اوہنوں دنیا دے سامنے لے کے آئیے کہ پسرور وچ وی بڑے بڑے اچھے ڈھابے ہیگے نیں جتھے فاسٹ فوڈ تہانوں کھان نوں ملدا اے۔ صحیح اے۔ میری وی لینی ہن۔ چل ہو ادھر۔ ہوندی اے جیہڑی بناندے ہو پئے تسی۔ بھائی جی، 500 روپے، 250 روپے۔